زندگی جیسی کرن دی توفیق عطا فرمائے۔ اور نبی محترم علیہ السلام نے اس موسم نو سردیاں دے موسم نو غنیمت سمجھیا، صحابہ نو سمجھایا، اور قرآن پاک اندر سورہ نور اندر اللہ پاک نے اسے بات دا ذکر کیتا ہے، اور اللہ نے فرمایا دنیا کائنات دے لوگو اے راتاں تے آ دن میرے تواڈے واسطے انساناں واسطے اللہ نے بدل دیتے نے۔ رات دن دے اندر بدل رہی ہے، دن رات اندر تبدیل ہو رہا ہے، تے اللہ پاک فرماندے نے تواڈے واسطے عبرت بھی ہے، موسم بھی عبرت نے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تواڈے محبوب پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا یقلب اللہ اللیل والنہار ان فی ذالک لعبرۃ لأولی الابصار۔ اللہ پاک فرماندے نے لوگوں میں رب نے رات اور دن نو عدل بدل کر دیتا ہے، یعنی کہ رات نو دن دے اندر بدل دیتا ہے تے دن نو رات دے اندر بدل دیتا ہے۔ اب ویکھ دے نہیں جے سورج طلوع بھی ہو رہا ہے تے سورج غروب بھی ہو رہا ہے، اپنیاں ڈیوٹیاں دے اندر سورج اپنی ڈیوٹی تے مصروف ہے، رات اپنی ڈیوٹی تے مصروف ہے، دن اپنی ڈیوٹی تے مصروف ہے، چاند اپنی ڈیوٹی تے مصروف ہے، ستارے اپنی ڈیوٹی تے مصروف نے، سورج دی دھوپ اپنی ڈیوٹی تے مصروف ہے، بارشاں اپنی ڈیوٹی تے مصروف نے، ہوا اپنی ڈیوٹی تے مصروف ہے۔ اللہ پاک فرماندے نے یقلب اللہ اللیل والنہار ان فی ذالک لعبرۃ لأولی الابصار۔ اللہ پاک فرماندے نے تے اکھاں رکھن والیاں واسطے یقیناً بہت بڑی عبرت ہے۔ اکھاں رکھن والی یعنی اکھاں رکھن تو مراد کی ہے؟ فہم رکھن والیاں واسطے، سوچ رکھن والیاں واسطے، سمجھن والیاں واسطے، اللہ اور اس دے رسول دے اتے ایمان لے آن والیاں واسطے انہاں راتاں تے دناں دے اندر بڑی عبرت بھی ہے۔ کیویں عبرت تے گل اگے میں کرانگا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جے موسم سرما دے مسائل وضو دے متعلق دیکھیے نا تے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث میرے سامنے آئیے، روایت اللہ دے محبوب پیغمبر دیے، راوی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے تے روایت کر دینے اللہ دے پیغمبر نے فرمایا الا ادلکم، او میرے صحابہ کیا میں تانوں کوئی ایسا عمل نہ دس دیاں جس عمل دے نال اللہ پاک بندے دے گناہ بھی معاف کر دیندا ہے تے بندے دا درجہ نہیں بلکہ درجات نو بلند کر دیندا ہے۔ صحابہ عرض کردے نے سونے محبوبہ کیوں نہیں دسو، فرماؤ ضرور بتلائیے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ سردیاں اندر مشقت دے نال ناگواری دے باوجود کامل وضو کردا ہے، کامل وضو کردا ہے، کامل دا معنی مکمل وضو کردا ہے، ایک نماز تو بعد دوسری نماز دا انتظار کردا ہے، فجر تو بعد زور دا انتظار، زور تو بعد عصر تے مغرب تے عشاء دا انتظار، اور اللہ دے گھر مسجد وال قدم کثرت دے نال بڑھاندا ہے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے کوئی تین کام کرن والے نو اللہ پاک ثواب بھی
دورہ دے دیندا ہے تے او دے درجے بھی انہاں دے بلند کر دیندا ہے۔ جڑا بندہ سردیاں دے موسم دے اندر مشقت نال تکلیف نال وضو کردا ہے اللہ پاک او دے درجے بلند کر دیندا ہے۔ اور اللہ دے محبوب پیغمبر فرمان جڑا اذان وضو دے اذاواں نو پورا دھوندا ہے اے دے متعلق ایک نبی پاک دے صحابی یعنی عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک دن اسی نبی پاک دے سلام دے نال سفر دے اندر موجود ہاں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال چلدیاں سفر اندر سانو عصر دا وقت ہو گیا ہے۔ ہن عصر دے وقت وضو کرنا ہے۔ صحابہ کہندے نے کہ اسی عبداللہ بن عمر سمیت باقی اسی جلدی دے نال وضو کیتا تے پاؤں دھون دی بجائے پیراں دے اوتے مسح کر لے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو سانو دیکھیا حالت تندرستی اندر انہاں نے مسح کر لیا جناب پیراں دے اوپر، ہاں جراباں تے مسح جائزے موزیاں تے مسح جائزے اے اگے گل کران گے تھوڑا کو مسئلیاں چ چل رہی ہے نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نے نا ننگے پیر اتے ہی مسح کر لیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھیا آپ نے 3 بار فرمایا ویل للعقاب من النار ویل للعقاب من النار ویل للعقاب من النار۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جنہاں دیاں ایڑیاں سکیاں رہ گئیاں ایڑیاں سکیاں رہ جان والیاں نو عذاب دتا جائے گا، ایڑیاں سکیاں رہ جان والیاں نو عذاب دتا جائے گا، ایڑیاں سکیاں رہن والیاں نو عذاب دتا جائے گا۔ عبداللہ بن عمر کہندے نے اے 3 وار اللہ دے پیغمبر نے جملے بولے نے تے اسی فٹافٹ اپنے اس کمی نو تے گناہ تے غلطی نو سدھار لیا تے اسی دوبارہ پیغمبر علیہ السلام دی حدیث سن کے اپنیاں ایڑیاں بھی دھوتیاں اپنے پاؤں بھی دھوتے نے۔ نبی علیہ السلام نے پھر چھوٹ بھی دے دیتی ہے تے قرآن کہندا لا اکراہ فی الدین، دین دے اندر کوئی مشکل نہیں۔ ہن سردی ہے نا، سردی دے موسم دے اندر ویسے تے اللہ دے پیغمبر فرماندے نے وضو دے اعتبار نال 3 دفعہ اذان نو دھونا ہے، 3 وار منہ دھونا ہے، 3 وار ہاتھ دھونے نے، 3 وار جناب کولی کرنی ہے، 3 وار اسی طرح 3 بار اذان نو دھونا ہے۔ لیکن اللہ دے پاک پیغمبر فرماندے نے اگر کوئی بندہ سردی تو بچدیا ہویا 3 وار دھوندا ہے 3 وار دھوندا ہے او دا کامل وضو ہے تے جڑا بندہ 1 مرتبہ دھو لیندا ہے اللہ دے پیغمبر دے صحابی عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے حدیث نقل کیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک وار بھی وضو دے اعضاء نو دھوتا ہے، یعنی ایک مرتبہ بھی کافی ہے، 2 مرتبہ بھی اعضاء نو دھونا کافی ہے، 3 مرتبہ بھی کافی ہے، مگر سردی دی شدت دی وجہ تو اللہ دے نبی پاک نے ایک مرتبہ بھی اعضاء نو دھوتا ہے۔ اور وضو تو بعد صحابہ کہندے نا نبی علیہ السلام دی جڑی بھی سنت ہوندی سی اسی اپنا لیندے ساں۔ نبی علیہ السلام وضو کرن تو بعد ہن ویکھو نا سارے کنی کو چھوٹی بات ہے، اللہ دے محبوب علیہ السلام صحابہ کہندے نے نبی پاک کان لرسول اللہ صلی اللہ علیہ وسلم خرقتن، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم وضو کرن تو بعد تولیے نال یا چادر دے نال اپنا چہرہ مبارک بھی صاف کریا کردے سن، اپنیاں کونیاں بھی جناب انہاں نو خشک کر لیندے۔ اے بھی میرے پیغمبر دی سنت بن گئی ہے، کپڑے دا تولیے دا استعمال یا رومال دا استعمال وضو تو بعد اللہ دے نبی نے آزاد وضو نو پونجن لگیا استعمال کیتا ہے۔ اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے رب دا قرآن کہندا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تے اللہ دے محبوب پیغمبر دے صحابہ نے جو بھی کیتا ہے اللہ دے پیغمبر دی سنت